وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں سب ملاقاتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں سب ملاقاتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے گویا کہ الحمد تو لے کے والناس تائیں گویا کہ الحمد تو لے والناس تائیں سرکار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے اصحاب نبی تے اولاد نبی دا میں نوکر ہاں اصحاب نبی تے اولاد نبی دا میں نوکر ہاں میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے